اوہدی تابعداری فرشتے کرن۔ اشارے تے چلدا سفینہ ہووے، اوہدا نالیا اونکوں وی نہیں مل ونجے۔ پوری زندگی دا جیہڑا نابینا ہووے، نال روضے دے لگی انگوٹھی ہووے، اوہدی دھرتی دا جڑیا نگینہ ہووے، اوہدے قدماں چ حوض کوثر ہووے، پئی سجدہ کریندی کابینہ ہووے، نال پلکاں دے اشرفی جھاڑو دیوے، شہر سوہنے دا سوہنا مدینہ ہووے۔ تائیں پلکاں دا جھاڑو پھریندا ودا، تائیں پلکاں دا جھاڑو پھریندا ودا۔ اج کلی نوں ویکھن جناب آونا ہے۔ میری غربت توں شالا نہ اختا پوے، بن نبیاں دی اکھ دا حجاب آونا ہے۔ پوری زندگی گزاری اندھیرے دے وچ، میرے گھر چ دیا جلاون دا نہیں۔ شاہ مٹی دا مٹی بنیا رہیا، ول آیا کلی سجاون دا نہیں۔ جیہدے چانن توں چانن سورج لیا، اوہ دھرتی تے میرا چمکدا پیا ہے۔ ویکھو شرم توں تارے مسما گئے، چن ابھرن توں بالکل ہی جھکدا پیا ہے۔ نوری نعری جیہدی زیارت لئی، آئے ویکھو کھلوتے قطاراں دے وچ، اللہ ہو اللہ ہو کریندے پئے نیک پتھر گلیاں بازاراں دے وچ۔ گھروں نکلن دا سوہنے ارادہ کیتا ہے، رب دے پیارے تے بدلا چھا کر لئی۔ غیر مسلم تے خلق دا جادو ویکھو، میں مسلمان ہوون تے ہاں کر لئی۔ طائف تبلیغ لئی محمد گئے، لعیناں چا پتھراں دی بارش کیتی۔ جسم سوہنے دا لہو لہان ہو گیا، کجھ نہ آکھن دی رب نوں سفارش کیتی۔ جدوں دشمن دے رازاں دا علم ہو گیا، ادوں بستر تے علی سما چھوڑیا۔ سحر علم دا میں دروازہ علی، جملہ دنیا نوں پڑھ کے سنا چھوڑیا۔ در مصطفیٰ تے آ کے ویکھ، جھکدا کیوں اے نجھا کے ویکھ۔ حوراں تیری سلامی دیسن، توں نعرہ علی دا لا کے ویکھ۔ نعرہ حیدری۔ ہن تہاڈیاں تے میریاں بھائی جی گلاں۔ کدے گئے نو؟ ٹھیک ہے جی۔ باقی ویندیاں کر کن میتھے رکھ، باقی ویندیاں کر کن میتھے رکھ، مجبور پیا بائی سڑ کے۔ کل باغ اچ کیہڑیاں کیتیاں ہن میرے دشمن دا ہتھ پھڑ کے۔ نبھے وقت نوں ویلا لے ویندا ہے، غصہ ہمت توں باہلا چڑھ کے۔ اسے اشرف ورا مکا چھڈیا ہے، میرے اندروں ویکھ لا وڑ کے۔ مہربانی جی، مہربانی جی۔ جناب، ہک ہوندی منگتی عورت، اوہ منگن آ جاندی ہے۔ پہلا بوہا کھٹکھٹائیندی ہے، وچوں جناب ہک درباری صاحب لدھا جیہا بندہ نکلدا ہے۔ اوہ آہندا ہے، اوہنوں ویہندا ہے تے آہندا، "میرے نال پیار کر۔" ایہہ ضروری نہیں بھئی غریب بندے جیہڑے نا، اوہ زیادہ نجس ہوندے، نہیں، ایہہ حقیقت کائی نہیں، ایہہ سب جھوٹ ہے۔ اوہ اگوں آہندی ہے، "توں دانا وینا، میں منگتی عورت، کیوں کرنا ہے پیار دھنگیچی؟" عرفان صاحب، "توں دانا وینا، میں منگتی عورت، کیوں کرنا ہے پیار دھنگیچی؟ میں فحشی نہیں بازار دے وچ، نہ آئی آں وکن اچیچی۔ قد کاٹھ برابر عزت دی ڈوری، تیں سوچ کے کائی نہیں میچی۔ بمیریاں ویچنا کم میرا، میں غیرت کدا نہ ویچی۔" مہربانی جی، مہربانی جی۔ توں رعیت دا فرد، شعر اپنے، توں رعیت دا فرد اے بھلیا لوکا، او راگ سنیندا جنگ دا۔ کئی بشر نوں علم نہیں ہو سکیا اوہدے مکر فریب یا ڈھنگ دا۔ انجے خلق دی فوج مرا باسیں، متاں گلے پیا ولدا جنگ دا۔ توں جسی دی مچھ نوں ہتھ لاویں، گھر ہی کوئی آٹا ڈنگ دا۔ مہربانی جی، مہربانی جناب۔ تہاڈی نظر جناب۔ راز صاحب۔ مینوں راز خفیہ دا علم ہو گیا ہے، نال سجناں دے بے بارا رسدا ودا ہے۔ میری سدھراں نوں چاڑھ کے سولی اتے، نالے ویہدا ودا ہے، نالے ہسدا ودا ہے۔ جے محبت ہووے شیشے وانگوں ہووے، دوغلی اس ملیشی دا فائدہ نہیں، جیہڑا صبح شامیں توں بڑھدا ودا اے۔ کوئی سیاست محبت دا قاعدہ نہیں۔ اے سنگت دا باغی بغاوت نہ کر، جے محبت ہووے تاں حقیقی ہووے۔ حرص لالچ محبت دے اجزا نہیں، نیک نیتی زباں اچ بریکی ہووے۔ پی کے تیتھوں وس اچ رہیندا جو نہیں، وت توں میں محبت دی پیتی نہ کر۔ بہہ کے رقیباں دی محفل دے وچ، گردی سجناں دی دسیا اے کیتی نہ کر۔ تائیں مظلوم بن کے میں در تے گیا، کسے دور اچ سنگتاں دا فرہاد ہا۔ اساں عادل دا اشرف عدل ویکھنا، ساڈا مسکن تاں پہلے توں برباد ہا۔ مہربانی۔ بندہ جھوٹا جگ تے خطا وار ہے، ایہہ محبت دی جھوٹی کہانی نہیں۔ تھوڑے دناں دی گل ہے، خدا جاندا ہے، ایہہ کئی سال صدیاں پرانی نہیں۔ ہن تاں بچے وی کردے نیں اٹکھیلیاں، تیں جمدے نوں غربت دی گھٹی پئی۔ سن سن نوں تاں دکھدا ٹریندا وی نہیں، جندڑی درداں چ تھکی تے ہٹی پئی۔ مینوں لٹ کے تے خیبر فتح کر لیا، جیہڑا بھج بھج کے لوکاں نوں دسدا ودا ہے۔ ویکھو دنیا تے غیرت دی حد مک گئی، میں روندا ودا تے او ہسدا ودا ہے۔ پھٹے لگدے انج ای بختاں دی ونڈ، ہک شاہ ہو گیا، ہک گدا ہو گیا، ہک سنگتاں دے یونٹ دا مالک ہویا، ہک ہجر دی جیل اچ سزا ہو گیا۔ رات میری گزردی دلیلاں دے وچ، ہس رس گئے تے روون دا ڈھنگ آ گیا۔ کوئی لیلیٰ دی یاد اچ غرق ہو گیا، کوئی تخت ہزارے توں جنگ آ گیا۔ سٹا سجنا میں ایندا کنگال ہو گیا، کیویں دساں جیویں مندڑا حال ہو گیا۔ میرا دنیا تے جیون محال ہو گیا، میرا لگدا وی دشمن دے نال ہو گیا۔ آخری جناب، معاشرے دی نظم جی۔ ہاں؟ اچھا۔ ٹھیک ہے جی۔ کہیں نوں زخمی کرن نہیں دینا اس دھرتی دا سینہ۔ کہیں نوں زخمی کرن نہیں دینا اس دھرتی دا سینہ۔ میلی اکھ نال مڑ پیا ویہندا ہے دہشت گرد کمینہ۔ مسلم روز شہید پئے ہوندے، کافر کوئی نہیں مردا۔ عقل دے کھوتیاں آپ چا کیتا، ہک دشمن سر کردا۔ مسجداں دا آپریشن کرنا مسلم دا نہیں شیوا۔ یاد رکھیساں حاکماں کیتی جو جو دین دی سیوا۔ عزت پچھے مردے لوکی، عزت ہوندے سندے۔ ملک اچ ہو گئے کرسی پچھے قتل ہزاراں بندے۔ اسمبلی ہال اچ بیٹھی ویکھ کے عورت سیاستدان اے۔ بے عزتی برداشت نہیں کردا غیرت مند انسان اے۔ کتھوں ڈھونڈاں، کتھوں لبھاں پاکستان دا بانی؟ جیں اس ملک نوں حاصل کیتا دے دے ہر قربانی۔ کشمیر، عراق اچ سب توں سستا موت دا کاروبار اے۔ معافیاں منگنا دے اشرف دشمن دے۔